السلام علیکم. اوے آؤ اے بالو کیا حال ہے؟ ٹھیک ہو تسا؟ خوش ہو؟ بھاڑ تکڑے ہو سارے؟ واہ واہ تے واہ واہ. وے با اے کیا اعلان ہے؟ کتنا شور تھی نا پہ. اچھا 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 یہ مسیت دا چندہ ہے. ہائے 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 ہائے. مسیتیں دے چندیں دے زور مسیتاں آباد کائنے. ابا مسیت فلسفہ ہے اتحاد انسانی دا. مسیتاں این واسطے بنایا وینن جو اتھاں حضرت آدم دی اولاد کٹھی تھی بہے تے اپنے ڈکھ سکھ ونڈے ایک بے نال اچھایاں کرے. تو مسیتاں زیادہ نہیں ہونا چاہیے. مسیتاں تھوڑا ہوئن تو آباد ہوئن. مسیتیں دا آباد ہون چنگا ہوندے. مسیتیں دی زیادتی چنگی نہیں ہوندی. مثلا ایک کھو تے ترائے مسیتاں بن ونجن تے ایک جو کوئی نہ ونجے کوئی فائدہ کائے نہیں. اصل شے ہے انسانیت. انسانیت دی محبت. انسانیت کو وقار بخشن. جے تساں مسیتاں تے لائی رکھو تے بنجے کو آپا تے بھیڑائی رکھو تے ایدہ کوئی فائدہ کائے نہیں. ابا باقی گال ایویں ہیویں نوجوانوں میری گال کو سن گھنو. ایک بے دی عزت کرو، احترام کرو، ایک بے دے وقار کو سمجھو. اے نسلی تعصب دلیں جو کڈھو. اے جری میل پئی ودو نا میل اساں ایک بے واسطے پئی ودو ای کو کڈھے سوں تو اساں اچھے انسان بن سوں. بلا جیرے لوگ دلیں چ میل شر پئی ودے رہدے نا انہیں دے نہ چہرے تے کوئی محبت ہوندی ہے حسن ہوندے نہ انہیں دے اندروں کچھ ہوندے. انہیں دے اکھیں ایویں لوچا رہے ویندے میرا بچہ. ہاں بس محبت ونڈو محبت. مسجداں ہوویں لیکن مسجد ایک کافی ہوندی ہے. ایک وسطی 11 مسیتاں او جویں کئی شاعر سارے آکھیا ہا اور ملا ڈھڈ دی خاطر آن بنائے نہیں ہکے چوک 4 مسیتاں. او دا مقصد مسیت تو متنفر نہ ہا. مسیت تو متنفر نہ ہا. مسیت نال محبت نہ کریں دا حالی گال نہ ہائی. او مسیت نال شاعر محبت کریں دا ہا لیکن او آدھا ہا مسیت او بناؤ جری اللہ دا گھر ہوئے. اے 4 مسیتاں بنا کے مولیاء اپنے اپنے گھر نہ بنا گال اے ہے. ہاں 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 با اتفاق جراؤ اتحاد جراؤ. نکی نکی گال تے ایک بے نال بھیڑ نہ گیا. ہاں عزت احترام جویں معصوم بال دا ہوندے اویں جوان دا ہوندے اویں ہی بزرگ دا ہوندے. جلے تساں معصوم کو عزت نہ دے سو ول وڈے دی عزت ہی نہیں رہندی بزرگیں دی نہیں. ہی واسطے میں آدھا میرے بالو سارے سمجھدار ہی وے کچھ خیال کرو. دل دے وچ جڑا 2-3 نسلیں والیاں پلیتیاں پئی ودو نا انہیں کو کڈ سٹو. مسیتاں ہی نہ بناؤ ولا ہی تساں زندہ باد ہی. صرف اصل شاہ ہے جری مسجد دا مقصد مومنے کو کٹھا کرن مسلمان بھراویں کو کٹھا کرن. او مسجد دا ہی کوئی فائدہ کہنی جہاں دے ہوتے کوئی انتشار پیدا تھیندا پیا ہوئے. ہاں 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 میرے بچڑے بس آجا گالی ان بڑھے پہ یاد رکھے سو. ٹھیک ہے اللہ خیر کرے جی وہ ہو.